کندھ نوں ہتھ لگ گیا۔ ماما کہندا میرے توں کرنٹ ویکھیں، میرا کم ویکھیں۔ میں کہیا ماما ویکھ لا وی ادھیڑ لیں گا تاں ٹھیک آ، نہیں تے مزدور اک ہور دا کر لینے آں پتا۔ صحیح والی چھاویں بہہ، اے نہ کر، ہیں۔ یقین من، مامی نے ولاگ ویکھ لیا نا، اوہنے میرے وی نال مور کوٹ سٹنے وی ویکھ لا توں کی کردا میرے مامے نال، ہیں۔ چاچا جی آئے آ جی پیر بناؤن واسطے۔ بھائی نبیل جٹ دے سٹڈ فارم تے آئے سی تے اوہناں دیاں ساریاں گھوڑیاں دے پیر بنائے، کھریاں لائیاں۔ لو جی تیل آ گیا کڑکیا ہویا تے لگ پئے لاؤن۔ اوئے بس، بس، بس بیٹا بس۔ اچھا، جدوں تہانوں ساریاں نوں پتا، ولاگ والیاں نوں، جیہڑے جیہڑے ویکھدے نا آپاں نوں، جدوں ایمبر نویں آئی سی نا تے سارے چڑھ گئے سی، میں نہیں سی چڑھدا، میں ڈردا سی تھوڑا جیہا یار۔ لیکن اوہدا اتے مینوں ہو گیا ٹرسٹ، اعتبار ہو گیا۔ سویرے آہ جیہڑی کندھ آ، آہ حصہ کندھ دا تے آہ جیہڑا حصہ نا ایہہ ڈھایا جاؤگا، کیونکہ ایدھر ہیگی آ کھوہی تے بڑے آرام سکون نال ڈھاؤنی پینی آ۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا۔ لو جی، خوشخبریاں اج دے ولاگ چ یقین منو ایسیاں کہ چاء چڑھ گیا سویرے سویرے ای۔ میرا ماما آ گیا۔ ہاں بھائی، سناؤ۔ ٹھیک ٹھاک۔ ایں کوکے دے آ؟ ایں والا کہ ایں والا؟ واہ ماما، کٹ شٹ تے نہیں پے رہی اج کل؟ نہیں۔ ہیں، فٹ نظام۔ چلو شکر آ رب دا۔ ماما جی آ گئے آ تے ماشاءاللہ اج کندھ ڈھاؤن گے ماما جی کہ کھڈیاں دی صفائی کرن گے؟ کندھ دین گے۔ کندھ ادھیڑن گے۔ لو جی، السلام علیکم۔ میں ماما ویکھ گیا۔ ماما ویکھ کے گیا واں؟ آمری نوں لاہ کے آیا واں۔ آمری نوں واپس لے کے آؤنا وا۔ کوئی کم کار کر لئیے، ماما ڈھاؤندا وا کندھ تے آپاں اگر ہو سکے تے آہ جیہڑا نا سارا کم آ کھڈیاں والا جیہڑا وا۔ ہاں، ایہنوں پچھ لے اک واری۔ ہاں، میں پچھ لینا واں۔ آمری نسل دے وچ چھڈے ہوئے آ جی ماشاءاللہ کبوتر۔ اوہنے کہنا جی رات دے گرم کردا رہیا، کھیساں چ لپیٹ کے سیف چ رکھے سیگے۔ اچھا۔ تے پانی پونی دے کے ہن چھڈیا تھلے بیٹھا۔ چلو، ہن دیکھدے آں وی یار، کوئی کر لا حیلہ۔ ٹھیک آ، مامے نوں دے سبل سب توں پہلاں۔ ہور؟ ماما فٹ آ، مامے نوں پیا تھوڑی دیر تک چاہ۔ پہلاں سبل دے، اس توں بعد مامے واسطے چاہ ہوئے گی، ماما چاہ پیے گا۔ ماما کر بسم اللہ، آئے اسیں وی۔ آ جا فہد بھائی۔ اپنے کول آیا ہویا جی فہد ماشاءاللہ۔ تے اسیں کہیا وی اسیں نا کم کار جیہڑا نبیڑ لئیے، شروع کیتا وا۔ لے فہد، سیانے ہتھیں کھول، کہ میں کھولاں؟ کہ ڈردا ایں؟ چل کھول فیر، سارے کھول دے۔ کھول دے، کھول دے، کھول دے، کھول دے۔ بس پچھے ہو جا۔ تھلوں اٹ کڈھ دے، ہیں، تھلوں اٹ کڈھنی اے۔ آہ دے۔ بس، گڈ ون۔ پاسے ہو جا ہن، تینوں ایہہ پین گیاں۔ لو جی، ایہناں نوں وی کھول لئیے چھیتی چھیتی۔ بسم اللہ، چھیتی یا اللہ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ ہاں، ٹھیک آ۔ ایہہ چھڈنے کہ نہیں؟ ہیں؟ چھڈ لا، چھڈ لا، چھڈ لا۔ چلو، اللہ دی سپرد۔ اچھا سائیں، میں پائپ لا کے نا، سنے، پائپ لا کے ایداں ای ایتھوں پائپ کھچ لیا نا۔ پانی کڈھ دے۔ ایہنوں کڈھ دے، چل پانی کڈھ دے۔ یار چل ٹھیک اے، کوئی نہیں، خیر۔ کڈھ دے، کڈھ دے۔ اچھا، اک نا میں آمری نوں پچھدا واں، اک تاں آرا لے کے آؤنا آپاں اج ہر حال چ۔ اوہ اوتھوں موچھا پاؤنا ایہنوں تناں حصیاں چ، ہیں؟ ٹھیک ہو گیا۔ ہاں، آمری نوں میں ویسے پچھدا واں جے اج آ جاوے تے۔ اوہنوں کہنا وی یار آ جا، ٹائم لا لا۔ ہن تے ایہدا پتا نہیں یار، تینوں آ جاؤگا۔ اصل دے وچ نا مرزا کلا وا، مزدور ہور نال نہیں آیا۔ میں کہیا جے مزدور آیا ہوندا نا نال تے چلو اپنا کم کار جیہڑا نبڑ جاندا تے مطلب کندھ وی نال ڈھائی جاندی، اک مزدور اودھر لاندے، اک ایدھر لاندے۔ ہن بےبے کہندے وی تسیں ایداں کرو، آمری نوں بلا لو۔ اوہ ہن صبح صبح چلا گیا وا تے تاکہ نا اوہ جیہڑا اوہ کم تسیں آپ نبیڑ لو۔ ایدھر ماشاءاللہ جی اپنا کھڑا چاند۔ ہاں وی چاند بابو، ایہنوں اندر کرنا اے نا؟ چلو کر لینے آں۔ ہاں بس ٹھیک اے، فیر ایہنوں ایداں ای کر لینے آں اندر۔ کردے آں کڑے والا دے۔ ہاں، دے لا کڑے والا، دئیے ایہنوں اندر۔ چلو، بطخاں وغیرہ نکل آئیاں باہر، اللہ خیر کرے۔ تے خرگوش تے نہیں نا چھڈنے؟ تے اوہناں دا ہے؟ شامیں پانی لا دینا، سویر توں چھڈ دینا۔ ٹھیک اے، شامیں لا دینا پانی لوسن نوں آپاں انشاءاللہ۔ تے صبح توں ایہنوں آپاں فیر چھڈ دیا کراں گے۔ پٹھے پائے اندر ایہناں نوں اج صبح صبح؟ ٹھیک آ، اک واری ہن پٹھے پا کے پانی رکھ دینا وا، اللہ خیر کرے گا۔ تے باقی جی ولاگ ہو گیا سٹارٹ۔ امید کردا تہانوں ولاگ اچھا لگے گا تے ولاگ دیکھنا تسیں پورا۔ لو جی، کندھ نوں ہتھ لگ گیا، مامے مرزے نے سبل پا تی آ، کم ہو گیا سٹارٹ۔ مرزا، کندھ بڑی سکون نال ڈھاؤنی اے، اس کندھ نال بڑیاں یاداں جڑیاں۔ اسیں نکے نکے ہوندے سی جدوں دی ایہہ کندھ آ۔ ایہہ ہن ایتھوں پٹ کے پرے لجائیں گا توں، ہیں؟ سارا مامی دا غصہ توں ایتھے کڈھنا کندھ دے اتے اج۔ میں تیرا حساب لائی کھڑا۔ جیہڑا سویرے سویرے آؤندے کہہ تا نا، میں ساری دھیڑ دینی اے۔ ایہہ مامی والا غصہ ای اے۔ ہیں؟ لو جی، اللہ کرے خیر۔ ایہہ کندھ نوں ہتھ لگ گیا۔ ماما کہندا میرے توں کرنٹ ویکھیں، میرا کم ویکھیں۔ میں کہیا ماما ویکھ لا وی دھیڑ لیں گا تاں ٹھیک آ، نہیں تے مزدور اک ہور دا کر لینے آں پتا۔ ایہنے جی مزدور لبھا نہیں تے آپاں کندھ دھیڑاں گے کلے۔ ٹھیک اے جی۔ ماما ایہہ ہن پرے پرے اٹاں سٹی جانیاں۔ ماما صاف کداں کراں گے اٹ؟ فیر بعد چ کراں گے؟ تے ماما کندھ تے فیر آپاں ایداں سٹ لئی دھکا مار کے۔ کندھ صاف، ایداں سٹنی تے سوکھی آ۔ میں تے کہندا سی اک اک اٹ پٹدا رہندا، صاف ہوندی رہندی۔ نہیں بھائی۔ چلو، سٹارٹ اے۔ لو جی، کھول لیا چان صاحب۔ بس، بس، بس۔ بس، بس، بس۔ مجھے چل۔ پھر جا آیا تھوڑا تھلے، چل۔ تھلے، تھلے مڈھوں۔ تھوڑا تھوڑا فرق اے۔ نہیں، باہر کھڑا۔ باہر کھڑا، باہر۔ ہیں؟ ایہہ تاں ایدھر لگ جانا۔ دھیان نال، دھیان، دھیان نال۔ اصل دے وچ ایتھے جی تھملا، تاں کر کے ایہدے وچوں کرلیاں، کوئی ایداں دیاں شیواں وی نکلنیاں، اوہ وی دھیان رکھنا اے سنبھل کے ذرا۔ جیب چ پا لینی جیہڑی شے نکلی۔ ہاں۔ ماما جی، چائے پیو جی، چائے۔ چاہ آ گئی ماما۔ لو جی، مرزا جی چاہ پی رہے نیں ماشاءاللہ، روٹی پانی کھا لیا تے کندھ ڈھا تی اے جی اسیں اینی اج، ہیں مرزیا؟ آہ ایتھوں نا تھوڑی جیہی ڈھا کے اسیں تے اٹاں جیہڑیاں وا صاف کر کر کے پرے سٹدے آئے آں تے ہن سٹی آ اوہ والی۔ ہن انشاءاللہ اگے سٹ سٹ کے نال دی نال تے اٹاں صاف کردے کردے باہر سٹدے جانا۔ ہن دھپ بڑی آ، اک واری تھوڑی جیہی دھپ ٹھاں ہووے، لو وگدی پئی آ بڑی تکھی جیہی، تے تھوڑی جیہی لو ٹھاں آوے تاں فیر ڈھاؤنے آں۔ ہیں ماما؟ ماما، ہوا مطلب گرم آ، اس کر کے چھاویں تے بیٹھا لیکن ایتھے سواد نہیں آ رہیا، ہے نا؟ پکھے تھلے بہہ۔ پکھے تھلے کی بنا یار؟ صحیح والی چھاویں بہہ، اے نہ کر، ہیں؟ ہن آپاں جڑ جانا مڑ۔ یقین من، مامی نے ولاگ ویکھ لیا نا، اوہنے میرے وی نال مارکوٹ سٹنے وی ویکھ لا توں کی کردا میرے مامے نال، ہیں؟ او مطلب میرے بندے نال۔ لو جی، ایدھر آ گیا جوان ہاشم آ گیا وا۔ سنا ہاشم۔ اوہ اگے لے جانا۔ چاچا آیا سی پیر بناؤن واسطے۔ چاچا جی آئے آ جی پیر بناؤن واسطے۔ بھائی نبیل جٹ دے سٹڈ فارم تے آئے سی تے اوہناں دیاں ساریاں گھوڑیاں دے پیر بنائے، کھریاں لائیاں۔ ایہدی کھری نا اگوں اک تھوڑی جیہی خراب ہو گئی، اک لتھ گئی تے اک دوجی وی خراب ہو گئی فرنٹ والی۔ تے بائی نوں پتا سی، بائی نے جی اج گھوڑے واسطے وی بھیجیا بندہ وی کھری۔ آہ لو جی، آہ ڈگ گئی آ، کر لو گل۔ ایہہ سٹدی آ کہ چاہیدی آ؟ لے آواں؟ اوہ اگے لے چل منڈیا، چھاویں ذرا نا کچی تھاں دے اتے۔ پانی لیا پت۔ ہاں، پانی لے کے آ پت۔ ٹھنڈا پانی، ہاں، ٹھنڈا پانی پین لئی گھلیو۔ چاہ چوہ دا وی کریو۔ لو جی، آہ کھری ڈگی، حساب لا لو۔ اس کر کے نا بائی نے گھلتا بندہ وی یار گھوڑے دی جیہڑیاں کھریاں شریاں اوہ لگ جان، پیر بن جان۔ پیر بنن والے سی گھوڑے دے تے کھریاں وی لگن والیاں سی۔ میں کہیا چلو آہ کم ودھیا کہ وی نال دی نال ای کم نبڑ جاوے۔ لو جی، ایتھے بنھ لیا وا، کچی تھاں تھوڑی جیہی صحیح آ۔ پانی سٹ لئیے چاچا جی تھلے ماڑا چنگا؟ ویسے مطلب تھوڑا جیہا کم نارمل رہوگا۔ اچھا، بس۔ لو جی، ایدھر بنی جاندے آ پیر تے ایدھر میرا آ گیا یار۔ کی حال چال جے بھا جی، ٹھیک او؟ سویر دا مونہہ ایہنے ہن وکھایا، رات دا بلکہ ہن وکھایا، حساب لا لو۔ کداں کیتا راتی، گرم کر لئے کبوتر، شیواں شوواں دے کے تے کتھے ڈھگے سی؟ سیف الماری چ۔ اللہ معاف کرے، یقین من نواں سوٹ نا جے اوتھے خراب ہو گیا نا کسے بھرجائی دا۔ نہیں، نہیں۔ اوہ خالی کیتا سی۔ اچھا، ڈبا جیہا اک۔ ہاں۔ چلو اللہ خیر۔ خالی کر لیا سی۔ اچھا، دراز خالی کر لیا تے اللہ سپرد، صحیح اے۔ چلو ودھیا یار تیرا۔ تے کدوں آ اڈنے؟ عیدوں دوجے دن؟ تے تیاری پوری آ؟ دس یار میرا، وڈی بھکھ۔ ہیں؟ تیری خیر۔ اگلے پچھلے دکھ۔ لو جی، پیر بنی جاندے، کھریاں وی لاؤنیاں وا۔ اگلے پیر بڑے سوہنے بن گئے، برابر جیہا ہو گیا ماشاءاللہ۔ تے پچھلے وی بنی جاندے نال، ہن کھریاں شریاں بعد چ لاؤنے آں۔ لو جی، ایدھر وی کہندے بئی پیپ چلی جاندا وا تے بچے نہاتی جاندے آ، ہیں۔ ایہہ تاں عیشاں کٹدے پئے ماشاءاللہ، اج سواد لے رہے آ۔ کیوں جٹو، ایکٹیو آ پورے؟ بھرتا سی، بچے چھڈ تے ادھا گھنٹہ، گھنٹہ ہو چلا۔ اچھا، بچے چھڈیاں نوں۔ ہاں، پھردے رہن دے، ویسے اوہناں نے باہر نکلنا، ہن کڈھ دے باہر۔ ایہناں نوں روڑی تے چھڈیا کرنا۔ ٹھیک آ، توں باہر فی الحال کڈھ دے میرا پت ایہناں نوں۔ کڈھ کے نا اندر روٹی پائی آ؟ ہاں، تھوڑی جیہی پائی آ، لیکن تھوڑی جیہی ہور لیا کے پا دے، ایہناں نوں باہر کڈھ دے، ہن اوہ نکل نکل کردے آ۔ دھیان نال، دھیان نال۔ بس، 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 بس۔ لو جی، ماما وی مرزا لگا ہویا وا تے کندھ دا وی نا اوکے کر ای دتا۔ ماما، ہیلو، کیویں آ؟ اودھر لگے ہوئے گھوڑے دے نوں کھریاں لاؤن، ہن اودھر وی جانے آں۔ لو جی، تیل آ گیا کڑکیا ہویا تے لگ پئے لاؤن۔ اوئے بس، بس، بس بیٹا، بس۔ بس، بس۔ سوار کے مار تاڑی، سوار کے۔ ہاں۔ لو جی، ماشاءاللہ پیر بن گئے آ، کھریاں گئیاں لگ، تیل وغیرہ جیہڑا کرتا اوکے۔ چل چل، شاباش، تور کے ویکھ۔ بس اوئے۔ مٹھا، مٹھا، مٹھا۔ مٹھا کر، مٹھا کر منڈیا، مٹھا۔ کھریاں لا کے نکل گیا۔ نہیں، اوہ فیر نا تھوڑا تیز ہوندا جدوں توری دا نا ماڑا جیہا۔ لو جی، گھوڑا کڈھ لیا وا تے پا لیا این وی۔ چڑھ گیا اسی اتے، اسی ہنے کھریاں لوائیاں سی، اک چڑھ تور لئیے۔ لو جی، لیاندا گھوڑا اندر، سواری وی کر لئی تھوڑی جیہی۔ سواری ماڑی جیہی کر کے ویکھ لئی آ بئی کی کہندا اے۔ کہندا تاں کچھ وی نہیں گیا، ایویں نا تھوڑا جیہا جھاکا ہوندا وا۔ ہاشم آیا سی تے ہاشم نے کہیا بئی بھئی کچھ نہیں کہندا ایہہ، میں تے ایداں ای چڑھ جاندا واں۔ اسی تے کہیا بڑا سپاٹ سپوٹ پاؤن دی لوڑ آ یا کچھ وی، ہے نا۔ تے ماشاءاللہ بڑا سواد آیا، صحیح دساں۔ میں ہن اک ہور سوچی گل، شامیں جدوں موسم ٹھنڈا ہویا نا، اودوں چڑھنا ایتھے، کیوں وی؟ اوہ وچارا میرے طرح دا ہیگا، اوہنے تینوں کتھے لے جانا؟ مینوں پہلے توں ایہہ دس۔ یار لے کے کتے؟ اچھا، جدوں تہانوں ساریاں نوں پتہ، ولاگ والیاں نوں، جیہڑے جیہڑے ویکھدے نا آپاں نوں، جدوں ایمبر نویں آئی سی نا تے سارے چڑھ گئے سی، میں نہیں سی چڑھدا، میں ڈردا سی تھوڑا جیہا یار۔ لیکن اوہدا اتے مینوں ہو گیا ٹرسٹ، اعتبار ہو گیا۔ ایہدے تے میں ٹرسٹ کرنا جے مینوں رکھنا تاں۔ یار، ایہی تے کہیا وا، چڑھ۔ لیکن میں تیرے نال ایہہ وی کہنا واں۔ ہاں جی۔ بئی بندہ وی کوئی پتہ پُتا کر لا بئی سویرے مڑ کے آپاں پٹھے پُٹھے وی پاؤنے۔ نہیں نہیں، انشاءاللہ ایہہ آپاں این ایہہ جدوں جانا نا، گھوڑے نے سر سٹ کے تیرے کول کھڑونا، میں جیہڑے دن ایہدے تے بہہ گیا میں۔ چل۔ اچھا، ایہنوں اگے گال پے ہٹی آ ڈالر نوں تے پئی ریجھ نال تے پئی آ ببو نوں۔ ایہہ مگر مگر گھوڑے دے، ٹھیک آ، تے مگر تے اتوں پیراں دے مگر کھڑوندا جا کے۔ ایہنوں ہیگی ایمبر والی عادت سارے۔ ایمبر آپاں نوں، تہانوں پتہ وا کہ مگر اوہ کسے نوں کچھ نہیں کہندی۔ گھوڑے دا ہلے اعتبار نہیں، اسی لت مار کے چک کے مارے پرے۔ تے ماشاءاللہ باقی سواد آیا یار، ہیں؟ بس۔ ایدھر آ۔ چاند صاحب چل گیا جی، اوہدی ہون لگ پئی آ رائیڈ۔ ایدھر آمری نے چک لیا پٹھے، لوسن تے برسن مکس کتر لیا وا تے ایہہ پاؤن چلے آ ایمبر نوں۔ آمری، چاند نوں پا تے۔ ہن ایمبر نوں، ایمبر اندر بنھتی سی، گھوڑا کڈھیا سی تے ہن ایہنوں چھڈیے۔ ہیں؟ ہاں چھوٹے بھائی، بوہا کھول دینے آں جی۔ چل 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 چل، فہد بوہا لا دے مگروں، گھوڑی چھڈ دئیے۔ قد چھوٹا، نکی کھرلی بنا لئیے۔ چل چل، قد چھوٹا کوئی نہیں ہے، ہتھ پھڑی جاندا۔ ہاں ایمبر، ایمبر نوں چھڈ دئیے۔ نہیں ہن کدی بنھ دیندے، کدی چھڈ دیندے۔ چل آ جا، چل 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 باہر، پٹھے کھا۔ چل چل گانہہ ہو، گانہہ ہو جا، کھا لا۔ ایدھر حامی لیا جی پٹھے خرگوشاں نوں، اس کا پا دئیے۔ پانی وی رکھتا سیگا، پٹھے پا دئیے، سویر توں وی چھڈ دینے آ۔ کھول، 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 کھول۔ کھچ، کھچ۔ چل، اوہ گانہہ کر کے رکھ دے اتے، اتے، اتے کھڈ کے تاں نہ رکھ دئیں۔ ویکھ لے، کھڈا ای بھرتا اوہناں دا۔ اوہ تھلے دے تے سارے، پراں ہو۔ اوہ ویکھ جٹو نے ایدھر تھلے دتے ہوئے آ۔ چلو بئی، ایہہ تاں مکنے ای آ، کھڈا ای بھر گیا نا ویسے۔ چل بئی۔ لو جی، چاند تے رائیڈ کر کے آئے آں اج، سواد آ گیا تے کیتی وی چنگی لمی رکھ کے۔ تقریباً ایہنوں 3 کو کلومیٹر پھیریا وا۔ مطلب آپدے حساب نال چنگی لمی آ، وی ایہنوں 3 کلومیٹر پھیر آئے آں، کیونکہ پہلاں نہیں سی پھیریا، اس کر کے۔ تے سواد آ گیا۔ تے ایدھر میرا یار بیٹھا اے، اوہ گانہہ ہو گیا۔ نہیں، ایہہ وی بیٹھا اے ویسے، ہے نا؟ سواد آیا ماڑا جیہا؟ تھوڑا جیہا بس ٹائم بڑا شارٹ سی، تہانوں پتہ کہ ٹائم سورج کتھے دی کتھے چلا گیا۔ کم واہوا ہوندے شام نوں، اس کر کے ٹائم نہیں سی زیادہ۔ تے اج ذرا جھاکا اتریا سی ساڈا، تے اسیں فیر چڑھ گئے اللہ دی سپرد کر کے۔ تے جٹو نوں وخت پیا کھڑا وا وچارے نوں کہ وی کیہڑا ویلا ہووے میں واڑ دیواں اندر ایہناں نوں۔ چل، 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 چل جانیاں بس، ٹھیک اے۔ چل، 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 چل۔ نہ، نہ، نہ مار نہ۔ اچھا، ایہہ تینوں زیادہ دکھی کردا ہے نا نت۔ ویہردا وا، ویہر چڑھدی اوہنوں۔ تے باقی لو جی، کم گیا ایدھر نبڑ، آہ تاڑ دے سارے میرا پت۔ تے آپاں چلے آں جی ٹیوب ویل چلاؤن یار، پانی موڑنا وا۔ لوسن نا اگلے دن ادھا ادھا تھوڑا جیہا بھریا پانی۔ تے ہن نا آپاں نوں چاہیدا کم پورا بھر، مطلب بھر جاوے۔ شام ہو گئی آ، شام نوں کہندے وی لوسن نوں پانی لائی دا۔ تے ہن میں کہیا وی پانی چھڈ آؤنے جا کے، چلا کے اوہنے ٹیوب ویل۔ تے بندی مونہاں کر کے ٹیوب ویل چلاؤنے، اونی دیر پشپا جیہڑا وا دھاراں شاراں کڈھ لے گا۔ تے اس توں بعد وڈھنے آ پٹھے چودھری، پٹھے وڈھنے آ۔ یار، اج کیہڑا کبوتر اڈاؤنا سویرے؟ اچھا، میری گل سن لا، غلط گل نہ کر۔ سویرے ایہنوں میں کہیا کم کرنا آہ والا آپاں، وی اج ایہنوں میں چھٹی دتی سی، صبح کرنا وا، تے ہن وڈھ کے چل جاویں بھاویں۔ نہیں، وڈھ کے لمے پا جا۔ مطلب جو تینوں صحیح لگے۔ مطلب میں ایہہ کہہ رہیا کہ صبح ٹھنڈے ٹھنڈے کم کر لئیے۔ تیرے ایہہ ہر شے تیری ایتھے نہ دسو۔ اچھا۔ تیرے کمرے دی۔ اللہ معاف کرے۔ واش روم چ جتھے ٹائل لگی آ۔ ہیں؟ اوتھے ہر شے، جتھے کہو بھراوا، اوتھے ہر شے اپنی۔ اے تیرے گل نوں کی ہویا اج؟ او یار، ٹھنڈا پانی آ، اوہنے پوایا سیم نے۔ چل کوئی نہیں۔ چل جٹو، توں کرا ایہدے نال میرا پت، تہاڈیاں چوئیاں گئیاں۔ چل، کیا باتاں اچیاں، اج تاں ٹائمو ٹائم۔ اچھا، ایہدا ابا ہے نہیں اج، تے ایہہ سکون چ چوا لیاں ہے نا، آرام نال چوائیاں۔ چل ککڑیاں تاڑ دے میرا پت۔ تے مرزا جی چلا گیا، چھٹی the time ہو گیا سی۔ تے کندھ جیہڑی آ اپنی گئی آ ڈھائی، مطلب اوہ تک ادھی ادھی ہو گئی آ۔ تے سویرے جیہڑیاں باقی وی ڈھائی جائے گی۔ آہ اٹاں وغیرہ جیہڑیاں نیں، آہ اٹاں اٹاں ساریاں مرزا اج نا صاف کر گیا وا تے کندھ تقریباً ڈھائی گئی اے۔ سویرے آہ جیہڑی کندھ آ، آہ حصہ کندھ آ تے آہ جیہڑا حصہ نا ایہہ ڈھایا جاؤگا، کیونکہ ایدھر ہیگی آ کھوہی تے بڑے آرام سکون نال ڈھاؤنی پینی آ، سنبھل سنبھل کے اک اک دو دو اٹاں لا کے، مطلب ہفڑا دفڑی چ نہیں ڈھاؤنی جیویں آپاں اوہ ڈھائی آ۔ تے باقی جی ایدھر بندی جوانا کس کے لاویں، ایہہ نہ ہووے وی پانی رڑھیا ہووے گانہہ دی گانہہ، چودھری زاہد دی مکی دوہری واری بھری ہووے۔ نہیں، بس ٹھیک اے نا، بندی سوار کے لا آیا تاں میں سی لاؤن، لیکن چلو اللہ تیرا بھلا کرے بھائی۔ لو جی، ٹیوب ویل ہیگا بند تے ہن آپاں دئیے چلا ایہہ ٹربائن جیہڑی ہیگی اپنی۔ بسم اللہ۔ لو جی، چل گیا ٹیوب ویل، شکر اے رب دا۔ لو جی، ٹیوب ویل وغیرہ دتا چلا تے ایمبر رانی وی کھول دتی اے ایدھر۔ ہن سکون نال رہوے کھڑی تے چاند وی ماشاءاللہ کھادی جاندا پٹھے۔ تے ایدھر میرا یار آمری جیہڑا نا پٹھے وڈھن لگا ہویا وا۔ ہن اللہ رکھے خیر سکھ، سویرے منگل دا دن آ، سویرے ہو سکدا وا چاچے ہونے آؤن۔ خاور نال اج گل ہوئی سی، کہندا وی منگل والے دن اسیں آؤنا اے۔ میں کہیا چلو اللہ خیر کرے، جے گیڑی نہ ہوئی تے، مطلب گیڑی نہیں یار، فیر اوہ اگے کم ودھ جاندا جتھے کم کر رہے ہوندے، ڈیفینیٹلی فیر اوہناں دی مجبوری آ۔ چلو، لیکن آ جان تاں بہتر آ، تے نہ وی آؤن تے سر جائے گا، کیونکہ کندھ جے پوری ڈگ جائے گی تے اپنا کھڈیاں والا تھاں صاف ہو جاؤگا، کیونکہ اٹاں وغیرہ ہو جانگیاں صاف۔ تے ایدھر ماشاءاللہ، ماشاءاللہ، میرا یار کبوتر باز، ہیں؟ وڈھی جانا توں کہ ٹائم ٹائم نال وڈھ لئیے، ہیں؟ ہاں یار، صحیح آ۔ میں کہیا سی ہن نا وڈھ کے چلو چھلیاں چھلیاں سویرے لاہ لاں گے، نال اودوں چک وی لواں گا سویرے ای۔ تے وڈھی جاوے، ہاں بس وڈھی جاوے۔ آؤندا ہویا نا سویرے ریڑھی پھڑی آویں، ٹھیک نہیں؟ چلو ہاں، اللہ باقی خیر کرے۔ تے باقی جی ہن دیو اجازتاں اج دے ولاگ چ۔ امید کردا ولاگ تہانوں ودھیا لگیا ہوؤگا تے چینل نوں کر لیو سبسکرائب۔ بہت سارا پیار، خیال، رسپیکٹ۔ دیو اجازتاں جی، رب راکھا۔